بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اتھے جا کے پینی بڑی مشکل، اتھے عملہ دی سخت پرچول ہووے، اتھے کم نیارو سفار شاندہ، سارا کم اتھے تکڑی تول ہووے، تہار ایک دے سامنے آ جانا، تے جو جو منہ بولے بول ہووے، دے کولوں فرشتے آکی پچھنا، خزانہ توحید دا جس دے کول ہووے۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ سب تو اہم فریضہ 5 نمازاں دا ہے، اور بے نماز دنیا اندر اللہ دے ہاں بھی ناکام ہے تے دنیا چ بھی ناکام ہے۔ مسلم معاشرے اندر سب تو بڑا بگاڑ زندگی اندر بے نمازی دی وجہ تو ہے۔ زندگی ہر اعتبار نال پرسکون ہے جڑا بندہ 5 ٹوکر دا نمازی ہے اس دی۔ اگر نماز دے اندر بگاڑ ہے کوئی نقص ہے تو زندگی دے سارے معاملات ہی بگڑے۔ ساڑی بصیرت دے مطابق اولاد، خاندان اور معاشرہ بگڑن دی بنیادی 2 وجوہات نے، جن دے اندر پہلی وجہ ہے وہ ترک صلاۃ، یعنی نماز دا چھوڑنا۔ جس مسلم معاشرے اندر نماز نو چھوڑ دیتا جائے اور بری طرح تباہ و برباد ہوتا ہے معاشرہ، اور انہاں تے طرح طرح دیاں پھر وباواں اور ناقابل برداشت آزمائشاں اللہ نازل کردا ہے۔ اس وقت ساڈے اس ملک پاکستان دی تباہی دا سامان یہ وے کہ بربادی دی بنیادی وجہ 95% لوگ نماز ہی نہیں پڑھتے، 95%۔ اور یقینی بات ہے کہ جنہ دے ہاتھے چ حکومت دی باغ ڈوڑے تقریباً 99% بے نمازی نے، وزراء، ملک دے بادشاہ۔ اور یقینی بات ہے کہ جنہ لوگاں نے، جس قوم نے نماز دی بے قدری کی گئے اور جس قوم دے اندر بے نمازی کثرت نال پائے جاندے نے، وہ معاشرہ نوسط دی لپیٹ اندر آ جاندا ہے۔ اور وجہ یہ ہے کہ مسلمانہ دے جرنیل اعظم اور جناب قائد اعظم جناب خلیفہ ثانی جناب سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ نے اپنے وزراء نو سختی نال نصیحت کی تھی، فرماندے نے کہ اے میرے ساتھیوں، یعنی کہ جناب عمر فاروق دے وزراء، وزیر مشیر، فرماندے نے کہ حضرت عمر فاروق علیہ السلام دی وصیت کہ میں نماز اندر قطعی طور تے غفلت برداشت نہیں کراں گا، کیونکہ میرے ہاں سب تو پہلا معیار حضرت عمر فرماندے نے میرے وزراء، اے میرے وزیروں تے مشیروں، میرے نزدیک سب تو پہلا معیار نماز دا ہے۔ اگر تسی نمازی ہو تو اگر تواڈی نماز درست ہے تو میں سمجھاں گا تسی ساریاں ذمہ داریاں اچھے طریقے نبھاؤ گے۔ اگر تواڈی نماز دے اندر کوئی خلل ہویا تو پھر میں سمجھاں گا تسی باقی معاملات دے اندر بھی خائن ثابت ہو گے۔ جڑا رب دے نال خیانت کرے گا وہ دنیا دے معاملات دے جو بھی خائن ثابت ہو سکتا ہے، خیانت والا ثابت ہو سکتا ہے۔ اور دوسرا نقص ہے کہ نماز دے اندر کمی ہو جانا، نماز دے اندر کوتاہی، لیکن معاشرے دے بگاڑ اور قوماں دی بربادی دا کوئی دوسرا سبب ہے۔
کہ نماز دیکھن اندر تے نمازی ہے، دیکھن تے رکوع و سجود کردا ہے، لیکن اس باوجود اللہ دے ہاں او دی نماز دی کوئی قدر نہیں، کوئی کدی کبھار آ جاندا ہے تے پڑھن والے دے نزدیک تے نمازی ہے، لیکن بے توجہی دے نال جلدی نال کال نال نماز پڑھدا ہے، اللہ پاک دے ہاں اس دا کوئی مقام نہیں۔ اور بے نمازاں تو بھی بد تارے، جڑا کمی بیشی کردا اللہ دی قسم ہے بے نمازاں تو بھی بد تارے۔ اور یقینی بات ہے بے اس سلسلے اندر ساڑھے ہاں 95% طبقہ تے بے نمازی ہے، اور پھر 5% جڑے نمازی نے انہاں چو بلا مبالغہ 4% ایسے نمازی نے کہ جنہ دیاں نمازیاں، جنہ دیاں نمازاں، جنہ دا انداز رکوع و سجود دا سوائے اکثر سائز تو علاوہ کوئی شے لبدی نہیں، یعنی کہ بیٹھکاں تو علاوہ کچھ حاصل ہی نہیں ہوندا۔ تیری وجہ کیے اے بد نصیب نہیں تے ہور کیے۔ اج دس مضمون دے اندر میں نبی علیہ السلام دی حدیث نو سامنے رکھ دیا، اے ہوئی بات تساں دے سامنے رکھنا چاہنا کہ میرے محترم بھائیو، میرے ساتھیو جان، اور پھر اللہ دے پیغمبر دا کلمہ پڑھنے والے حضرات، آپا سارے اسی اس چیز تے غور کرنا ہے۔ ایسی نماز جڑی کسے کام دی نہیں، ایسی نماز جو کسے کام کی نہیں، میرا جدا اس مضمون ہے کہ ایسی نماز جڑی کسے کام دے اندر ہی نہیں آتی، نہ اس دا فائدہ، نہ اس دا ثواب، نہ اللہ دا پیار، نہ اس نماز اندر اللہ دی محبت، نہ خشوع، نہ خضوع، نہ اللہ دا خوف، نہ اللہ دا ڈر، ایسی نماز دا فائدہ ہی نہیں۔ مضمون ذہن چ رکھنا ہے بھی آج یہ مضمون بیان ہونا ہے بھی ایسی نماز جدا فائدہ ہی نہیں، جو کسی کام کی نہیں، ایسی نماز کا کیا فائدہ جو اللہ کے ہاں بندہ رکوع بھی کرے، اللہ کے ہاں سجود بھی کرے، مگر اس نماز کا فائدہ نہ ہو، اس نماز کا بندے کو دنیا میں ثواب اجر نہ ملے، اور اس کا اثر بندے کے صحت پر، بندے کی روحانیت نہ ہو، ایسی نماز کا فائدہ نہیں۔ اور اللہ پاک نے بھی قرآن پاک میں فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ اللہ پاک نے فرمایا لوگو ایسی نماز اور ایسے لوگ کامیاب ہیں، قد افلح المؤمنون، وہ مومن ہیں، وہ فلاح پا چکے ہیں، وہ اللہ کی جنتوں کو مہمان بن چکے ہیں۔ وہ کون سے مومن، وہ کون سے کامیاب ہیں؟ اللہ نے فرمایا الذین ہم فی صلاتہم خاشعون، ایسے لوگ کامیابی حاصل کر چکے ہیں جو نماز پڑھتے ہیں تو خشوع کے ساتھ، رکوع کرتے ہیں تو خشوع کے ساتھ، اللہ کا ڈر ان کی جناب سوچوں میں شامل ہے۔ اس آیت کی کامیابی اور خوشخبری ان مومنوں کے لیے جو اپنی نمازیں پوری توجہ اور خشوع کے ساتھ ادا کرتے ہیں، اور یقینی بات ہے اور یقیناً یہ سب اللہ تعالیٰ کے فضل کے ساتھ ہوگا۔ اور بندے کی دکان ہے، مکان ہے، مقامی معیار ہونا چاہیے جی۔ کہتے بندہ سوچتا ہے یہ جو میری دکان ہے نا، یہ مکان ہے، یہ میری کامیابی کا راز بن جائے، میرا گھر اچھا ہو۔ لیکن بات سنیے، آج یہ بات اچھی طرح سمجھ لیجئے، جس کی نماز اچھی ہے اس کی اپنی ذات اچھی ہے، جس کی نماز بہتر اس کا ایمان اچھا، جس کی نماز بہتر اس کا گھر اچھا، جس کی نماز بہتر اس کی اولاد بھی اچھی، خاندان بھی اچھا، اس کا معاشرہ بھی اچھا۔ میرے محترم بھائیو توجہ کیجئے، اللہ سے دعا ہے اللہ ہمیں نماز اس طرح پڑھنے کی توفیق دے جس طرح اللہ کے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کے حکام ہیں۔ اور یقینی بات ہے پیارے بھائیو، اچھی طرح جان لیجئے، نماز اچھی ہے تو سب کچھ اچھا ہے۔ آپ کی نماز دنیا کے خیالات میں پھنسی ہے، اس طرح کہ جس کی نماز ہی لولی لنگڑی ہے، جس کی نماز ہی سستی کا شکار ہے، وہ مردہ نماز ہے۔ ایسی نماز بندے کے چہرے پہ ڈالی جائے گی، ایسی نماز بندے کے بیک چہرے پہ آئے گی،
اللہ فرماتے ہیں میں اس کے منہ پہ دے ماروں گا جس نماز میں اس کی جناب اس طرح کا انداز اور اس طرح کی سوچ ہے، بندہ پڑھتا ہے تو فائدہ محسوس ہی نہیں ہوتا، روحانیت ہی نہیں۔ اور اللہ نے قرآن پاک میں فرمایا فویل للمصلین، ویل ہے نمازیوں کے لیے، کون نمازیوں کے لیے، اور ویل جہنم کی وادی کا نام ہے میرے بزرگوں، جہنم کی وادی کا نام اللہ نے ویل رکھا ہوا ہے۔ اور فرمایا الذین هم عن صلاتهم ساہون، آپ کہیں گے ویل نمازیوں کے لیے، ہلاکت نمازیوں کے لیے، کیوں کر ہلاکت نمازیوں کے لیے؟ اللہ پاک نے فرمایا ایسے نمازیوں کے لیے ویل اور ہلاکت ہے۔ اور جان لیجئے ویل اللہ کی جہنم کے گڑھے کا نام ہے، اللہ کی وحشت کا نام ہے۔ اور اللہ فرماتے ہیں ایسے نمازیوں کے لیے ویل ہے جو نماز پڑھتے ہیں تو ساؤن کر کے پڑھتے ہیں، جو نماز پڑھتے ہیں تو نماز کو ضائع کر کے، کمی بیشی کر کے پڑھتے ہیں۔ فرمایا الذین ہم یراؤون ویمنعون الماعون، ایسی نمازیں اللہ جو دکھلاوے کی ہیں، یہ معمولی ضرورت کی چیزیں بھی نہیں لیتے۔ توجہ کیجئے، پہلا میں نا انشاءاللہ تعالیٰ تانوں پنجابی جی گل کراں گا، پریشان نہ ہو، تھوڑا کو تانوں میں اردو دے وچ نا مولوی نو بھی اردو ہوندی ہے، کدھر لوڑ ہی پہ جاندی ہے۔ توجہ میرے ول، میری اردو سانتے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم۔ میرے محترم بھائیوں، اللہ پاک نے قرآن پاک دے اندر اس بات دا واضح اعلان فرمایا ہے، فرمایا فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا، فسوف یلقون غیا۔ اللہ پاک فرماتے نے پھر اونا تو بعد ایسے نلائق اور ایسیاں نلائق اولاداں اونا دیاں جانشین بن گئیاں۔ اللہ پاک فرماتے نے من بعدہم خلف اضاعوا الصلاۃ، اونا تو بعد آن والے انج دے آ گئے نے، اونا دیاں بیٹیاں انج دیاں آ گئیاں، بیٹے انج دے آ گئے، اونا دی آل اولاد انج دی اونا دے بعد دے اندروں آ گئی ہے۔ میرے سونےو، اللہ پاک نے قرآن پاک اندر مومنہ نیکاں تو بعد بداں دا ذکر کیتا ہے، اونا دا گناہ کیے، فرمایا خلف اضاعوا الصلاۃ، جنہاں نمازاں چھڑ دیتیاں، جنہاں نمازاں ضائع کر دیتیاں، واتبعوا الشہوات، اور اپنے خواہشات دی پیروی کر دے، شہوات دی پیروی کر دے، انہاں دے پیچھے لگ گئے، نسوانی دنیا دیاں خواہشات دے پیچھے، انہاں نے اللہ تعالیٰ دی عبادت نو چھوڑ دیتا ہے۔ فرمایا سن لو ایسے نامراد تے نلیک لوگاں واسطے جنہاں نے نمازاں نو ضائع کیتا، انجام کیے، فرمایا فسوف یلقون غیا، فسوف یلقون غیا، بے شکن قریب او لوگ گمراہی دے انجام تو دوچار ہون والے نے، ان قریب انہاں نو جہنم دے گڑھیاں دے اندر سٹیا جان والا ہے۔ میرے سونے ان گل سنو نا، میں تواڈے سامنے ایسے بندے پیش کرنا، ایسے گروہ پیش کرنا، میرے سونے 8 قسم دے بندے، 8 قسم دے نمازی تواڈے سامنے بیان کر لگا ماں، جنہاں دیاں نمازاں انہاں نو فائدہ نہیں دین گیاں۔ 8 قسم دے نمازی، 8 قسم دے نمازی، جنہاں چوں ایک قسم دا بھی نمازی بخشیا نہیں جائے گا۔ اللہ پاک دے پیغمبر دی زبان دے اندروں انہاں دیاں میں قسمہ تواڈے سامنے رکھنا چاہنا ماں۔ پہلی قسم بلا وجہ نمازاں چھڈن والے آندی ہے، بلا وجہ تندرستی دے اندر نماز نہیں پڑھ دے۔ اے پہلا گروہ نماز ہے جڑی نماز جماعت نال ادا کرن دی بجائے، اور یقین جانو اللہ دے پیغمبر نے فرمایا نماز تے حالت جناب جنگ دے اندر بھی نہیں چھوڑنی، بلکہ جنگ دے اندر بھی با جماعت نماز پڑھن دا حکم دیتا گیا ہے۔ اے نماز جناب اذان ہون دے باوجود مسجد دے اندروں اذان ہو گئی ہے، تسی
مسجد دے اندر نکل نہیں سکتے میرے سونے انی ممانت اور اینا اللہ پاک نے نماز دے معاملے اندر پابند کیتا ہے تے جیڑا بلا شبہ نماز چھوڑ دیندا ہے منافق ہون دا الزام اللہ دے پیغمبر نے اودے اوتے لا دیتا ہے جیڑا تندرستی اندر نماز چھوڑ دیندا ہے اللہ پاک دے پیغمبر نے منافق ہون دا اودے اوتے الزام لا دیتا ہے بلکہ الزام نہیں او پکا منافق ہے اور ایک روایت دے مطابق نماز نو قضا کرن والا اور نماز نو جماعت نال نہ پڑھن والا اللہ دے پیغمبر نے فرمایا او دا دل زنگ آلود ہو گیا ہے او دے اوتے اللہ پاک نے دل تے انہاں دے دلاں تے موہراں لا دتیاں نے جڑے نمازاں نو ضائع کرن والے تندرستی دے عالم دے اندر اور میرے اور تساں دے محبوب پیغمبر پوری کائنات دے سردار صلی اللہ علیہ وسلم دی اس معاملے اندر حدیث سنو حضرت عبداللہ بن عباس امام الجناب محدثین رضی اللہ تعالیٰ بیان کرتے نے اللہ دے پیغمبر نے فرمایا جن نے اذان سنیے تے او اذان سن کے تے مسجد وچ نہیں آیا اللہ دے پاک پیغمبر فرماتے نے دی کوئی نماز نہیں سوائے عذر دے اللہ دے پیغمبر پتہ لگا جن نے اذان سنی اللہ دی بڑائی اللہ دے کلمات سنے او پھر او دے ذریعے او دے دل دے اندر اترے نہیں او دے دل دے اندر عملی طور تے اللہ دی کبریائی اور بڑائی دا جذبہ جناب پیدا نہیں ہویا اوہ غفلت دے اندر ہے اور یقینی بات ہے ایسے شخص دی دکان مقام دے اندر بڑی جان والی نماز اللہ دے پاک پیغمبر فرماندے نے جڑا بندہ اذان ہو گئی تے دکان اندر نماز نیت لیندا ہے اذان ہو گئی تے مسجد اندر آن دی بجائے گھر دے اندر نماز پڑھن لگ جاندا ہے بغیر کسی عذر تو بغیر کسی وجہ تو میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا آپ نے فرمایا اس بندے دی کوئی نماز نہیں اس بندے نے نماز پڑھی نہیں بلا وجہ عذر تو بغیر ہاں جے بندہ سفر دے اندر ہے تے ایک ہور معاملہ ہے بیمار ہے تے ہور معاملہ ہے جے کوئی جناب گھروں اٹھ کے آ نہیں سکدا مجبوری ہے کسے جناب پیر تے زخم لگا ہے یا او زخمی ہے اے تے ایک علیحدہ بات ہے نا تے جڑا بلا وجہ چھڑدا ہے نا بلا وجہ اللہ دے پیغمبر نے فرمایا دی کوئی نماز نہیں گھر وچ پڑھی ہے بھاویں اونے گھر وچ رکوع بھی کیتے نے گھر وچ سجدے بھی کیتے نے گھر وچ اونے سنتاں بھی پڑھیاں نے اونے زور دے جناب نفل بھی پڑھے نے نال سنتاں بھی پڑھیاں نے اللہ دے پیغمبر علیہ السلام نے مہر لائی اس بندے دے نہ فرض قبول نے او دے نہ نفل گھر وچ قبول نے آپ تندرستی دے عالم دے اندر نہ او دی زور قبول ہے نہ او دی اثر گھر پڑھی قبول ہے نہ اپنی دکان دے اندر او دی مغرب تے شاہ پڑھی قبول ہے اونے بغیر عذر تو تندرستی دے اندر مسجد اندر چل کے آ کے نماز نہیں پڑھی تے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم آپ فرماتے نے اس بندے نے نماز ہی نہیں پڑھی ہن توجہ فرمائیے ایک صحابی رسول میرے پیغمبر دی خدمت دے اندر حاضر ہویا ہے عرضاں کردا اللہ دے رسول مینوں گھر دے اندر نماز پڑھن دی اجازت دیجئے مینوں گھر دے اندر نماز پڑھن دی اجازت دیجئے میرے محبوب پیغمبر دے سامنے انہیں مسائل 7 قسم دے رکھ دیتے نے کہندا سونیا محبوبہ پتہ جے میں تواڈے کول اجازتاں گھر دے اندر نماز پڑھن دیاں کیوں لینا پیا واں اصل دے اندر پہلے نمبر تے میں اکھاں تو نبی نہ واں دوسرے نمبر تے گھر میرا مسجد تو کافی دور ہے تیسرے نمبر تے میں بوڑھا ہو چکیا واں چوتھے نمبر تے میں بوڑھا ہو گیا تے میریاں ہڈیاں کمزور ہو گئیاں نے اور پانچویں نمبر تے رستہ بھی صاف نہیں مسجد دا چاڑی دار ہے درختاں والا ہے کانٹے دار درختاں والا جڑا مسجد نو آندا ہے تے اے بھی گزر ہے تے اور جناب 6ویں نمبر تے کپڑے کی رستے اندر کیڑے مکوڑے تے سانپ ٹھومیاں دا خطرہ ہے میں اکھاں تو نبی ناما تے جناب اگے کہندا سونیا محبوبہ ایک وڈا عذر وے کہ میں نبی نے نو اپنے میرے گھر دے اندر مسجد تک پہنچان والا بھی کوئی نہیں سونیا محبوبہ اجازت دیجئے تے اور رحمت للعالمین دے دل دے اندر نرمی آ گئی ہے او نبی جدے بارے رحمتاں والا نبی جدے بارے رب نے اعلان کیتا ہے وما
ارسلناک الا رحمۃ للعالمین۔ اس رحمتاں والے نبی نے محبت جوش دے اندر آئی ہے، اس پیغمبر دی نرمی نے جوش مارے ہے، رحمت للعالمین نے جوش مارے ہے۔ آپ فرماتے نے کوئی گل نہیں میرے سونے تو گھر دے اندر ہی نماز پڑھ لیا کر، کوئی مسئلہ نہیں۔ میرے محبوب پیغمبر فرماتے نے اللہ تیری گھر دے وچ ہی قبول کر لوے گا۔ ہلے انی گل کرن دی تیرے کو نبی نہ صحابی اٹھ کر کے میرے پیغمبر دی مجلس دے اندر چلا گیا ہے، ہلے چند قدم ٹرے ہیں کہ اللہ پاک نے متنبہ کیتا ہے میرے سونے محبوبہ انہوں واپس بلاؤ نا، وہی آ گئی ہیں تے میرے رب نے کہا میرے سونے محبوبہ انہوں پوچھو دے کنی آواز اذان دی پیندی ہے کہ نہیں پیندی۔ میرے پیغمبر نے واپس بلایا، آپ فرماندے نے جانے سارا اے تے دس تیرے کان دے اندر اذان دی آواز پیندی آ کہ نہیں پیندی؟ اللہ دے رسول میرے کان دے اندر آواز تے گھر دے اندر مسجد دی اذان دی آواز آندی ہے، میں صدقے جاواں صحابی دے سچ بولن تو، میں ایسے سچ تو دنیا دیاں سچیاں محبتاں قربان کر دیاں۔ انہیں صاف کہہ دیتا ہے سونے محبوبہ ایک ذرہ جنہ بھی جھوٹ نہیں بولے۔ اللہ دے رسول کان دے وچ اذان دی آواز تے پیندی ہے تے میرے محبوب پیغمبر فرماندے نے او میرے جان سارا اگر تیرے کان دے اندر آواز اذان دی پیندی ہے تینوں اکھوں نظر پاویں نہیں آندا، گھر تیرا دور بوڑھا ہو چکے ہیں، پاویں تیریاں ہڈیاں کمزور ہو چکیاں نے، رستہ صاف نہیں، جھاڑی دارے دے باوجود رستے اندر کیڑے مکوڑے تے سات ٹھومیاں دا خطرہ ہے، اے دے بھی باوجود او تینوں پاویں لیان والا بھی کوئی نہیں، سن لے میرا رب کہندائی پاویں اکھاں تو نبی نامے تینوں مسجد دے اندر ہی نماز پڑھنی پینیاں۔ ہن سونیا غور کر کتھے نبینا تے کتھے بینا، کتھے کسے نو اکھاں تو نظر نہیں آندا، ایتھے ہٹھے کٹے مسجد دے اندر آن نو تیار نہیں، بازار آباد کیتے نے تے رب دے گھر برباد ہو گئے نے۔ میرے سونیا اے اللہ پاک دے نال دشمنی نہیں تے خور کی ہے۔ اللہ پاک فرماندے نے مینوں ہر چیز نہ دی یاد ہے، قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون۔ اے ہوئی کامیاب نے جڑے کامیابی نال نماز پڑھتے ہیں، اور دوسرا گروہ جڑا گروہ نماز نو اطمینان نو چھوڑ کے تے جلدی جلدی نماز پڑھنے والا گروہ، اے بھی بڑا گندا گروہ ہے۔ اللہ دے پاک پیغمبر فرماندے نے جڑے بندے اطمینان نال سکون نال نماز نہیں نہ پڑھتے انہاں دی اتنی ناکامی ہے اور انہاں دی اتنی اللہ دے ہاں بد قسمتی ہے۔ روایت صحیح البخاری دے اندر آندی ہے، میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سامنے روایت بڑا مشہور واقعہ ہے۔ اللہ دے پیغمبر دے سامنے کو بندے نے 3 بار نماز پڑھی، آپ نے انہوں فرمایا نماز پڑھ۔ جیرے پیغمبر نو کہندا سونیا میرے ماں باپ تواڈے تے قربان ہو جان، مینوں اے نالوں چنگی نماز پڑھنی اوندی کوئی نہیں، اے نالوں اچھی نماز میں نہیں پڑھ سکدا۔ تے میرے پیغمبر فرماندے نے بیٹھ جا، آپ فرماندے نے رکوع و سجود اچھے طریقے کریا کر، جد رکوع جائے حتی تطمئن قائما، جد رکوع تو سر چکے اپنی کمر نو سیدھا کر لیا کر تے پھر سجدے پہ آ کر، تے جدو سجدے اندر پہ جاتے حتی تطمئن قائدا، دونوں سجدیاں دے درمیان صحیح طریقے بیٹھ جایا کر، پھر دوسرے سجدے اندر گریا کر۔ پتہ لگا دیاں نماز اندر 2 غلطیاں سن، وہ نماز دے اندر اپنی کمر نو رکوع تو بعد کمر نو سیدھا نہیں سی کردا کہ فوراً سجدے اندر گر جاندا سی، پہلے سجدے تو بعد دوسرے سجدے دے درمیان اندر صحیح طریقے بیٹھدا نہیں سی کہ فوراً دوسرے سجدے اندر گر جاندا سی۔ یہ 2 غلطیاں میرے نبی
نبی نے ویکھیاں تے او دی ساری نماز دے اوتے نبی پاک نے بولیا لفظ لم تصلی او جے صحابی دی نماز اندر دو غلطیاں ہون میرے پیغمبر فرمان تیری کوئی نماز نہیں جڑا سنت متواترہ نو چھڈ کے نبی دی سنت تو ہٹ کے نماز پڑھے میرے سونے او دی نماز دا کی بنے گا او دیاں نمازاں کدھر جان گیاں میرے سونے اسے واسطے اللہ پاک فرماندے نے آ جاؤ نہ آ جاؤ اے یل کو نہ غیہ دے اندر شامل نہ ہوبو تیسرا گروہ ریاکاری کرنے والا نمازی وخا کے نماز پڑھدا ہے تے تنہائی دے اندر تے جلدی جلدی رکوع کردا ہے تنہائی کلا کھلوتا ہوئے فٹافٹ رکوع کر جائے گا جلدی جلدی نماز پڑھ جائے گا نفل فرض جلدی جلدی پڑھ جائے گا یہ تیسرا گروہ بھی بڑا گندا گروہ ہے یہ بھی گروہ بڑا گندا ہے میرے سونےو تے جدوں اے لوگاں دے سامنے نماز نیت دائے تے اللہ دے نبی فرماندے نے لمبا قیام کردا ہے لوگاں نو دکھان واسطے لمبے رکوع کردا ہے لوگاں نو دکھان واسطے لمبے سجدے کردا ہے لوگاں نو دکھان واسطے لمیاں رکعتاں پڑھدا ہے لوگاں نو دکھان واسطے لمے جناب فرض و نوافل ادا کردا ہے تے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے دے متعلق فرمایا منافق ہے اے نمازی کہندا ہے اے منافق ہے تے رب دا قرآن کہندا یراؤن الناس ولا یذکرون اللہ الا قلیلا فرمایا میرے سونیو اے لوگ او نے جڑے لوکاں نو وکھان واسطے نماز پڑھ دے نے اے لوگاں نو دکھاوے دیاں نمازاں پڑھ دے نے لوگاں نو دکھاوے دے سجدے کر دے نے لوگاں نو دکھان واسطے رکوع و سجود کر دے نے میرے پیغمبر فرماندے نے دیاں نہ دی تے ذکر بھی رب کہندا تھوڑا کر دے نے ذکر بھی رب دا تھوڑا میرے محبوب پیغمبر فرماندے نے منافق نے اور منافق اور نبی پاک نے فرمایا من صلی اے جڑے نماز پڑھ دے نے نا دکھان واسطے پتہ جے نہ دیاں نمازاں کس طریقے دیاں نے جن نے ریا کر دیاں یا ریاکاری نال نماز پڑھی تے میرے نبی نے فرمایا انہیں شرک کیتا ہے جنہیں وکھانا سے نماز پڑھی انہیں کی کیتا جنہیں اپنی امی ابے نو وکھانا سے یاراں بیڑیاں نو سجنا ساتھیاں رب نو نہیں اے بے ایمان اللہ نو نہیں وکھاندا رکوع اے وکھاندا ہے محلے دے لوکاں نو اے اللہ نو سجدے نہیں وکھاندا اے وکھاندا ہے اپنے مامیاں چاچیاں نو اے اپنے عام مسجد دیاں نمازیاں نو اپنی نماز وکھاندا ہے رب نو نہیں وکھاندا تے اللہ پاک فرماندے نے اوے سن لو اے منافق جے اے منافق ہن میرے بھائیو چلو ایتھے روک کے میں ایک گل کرنا چاہنا کیا ساڈیاں نمازاں اس قابل نے اس انداز وچ نے اور اس جناب کسوٹی تے آندیاں نے کہ اسی اللہ پاک دے ہاں کچھ اپنی نمازاں کو رکوع لے کے اپنے رب نو منہ وکھا سکیے کہ انج دیاں نمازاں ہیں ساڈیاں کہ سارے اوتے انج دا معاملہ بنیا ہے دعا کرو اللہ پاک دکھاوے دیاں نمازاں تو بچائے آمین ثم آمین اے دکھاوے دیاں نمازاں نال تے بندہ بے نمازی چنگا جڑا رب نو رکوع کرے او بھی وکھان واسطے سجدہ کرے تے او بھی وکھان واسطے زور پسر پڑے تے او بھی دکھاوے دی نا میرے سونےو ریاکاری نال دکھاوے نہ نمازاں پڑھیاں اللہ دا قرآن کہندا ہے فرمایا الذین یراؤن ویمنعون الماعون اللہ پاک فرماندے نے جڑے لوگ کی ریاکاری کردے نے ریاکاری کرن والے ایسے لوگ نے ضرورت دی معمولی چیزاں تو بھی نہیں رک دے ایسے لوگ جہنم دے گڑے دے اندر جان والے نے میرے پیارے بھائیو وقت اے وقت سمجھن دا سوچن دا اپنی صلاح کرم دا ذرا غور کرو تنہائی دیاں نمازاں ساڑیاں کیویں دیاں نے تے لوکاں دے سامنے ساڑیاں نمازاں کیویں دیاں نے کس طریقے دیاں نے اگر ساڑیاں نمازاں تنہائی دیاں خوبصورت نمازاں نے اگر ساڑیاں تنہائی دیاں نمازاں در خضوع سجدیاں دے اندر اللہ دی محبت یقیناً مخلص نمازیاں دی علامت جڑے تنہائی دے اندر بڑی محبت دے نال ٹھہر ٹھہر کے نماز کلیاں تنہائی اندر بڑی محبت دے نال نماز پڑھ دے نے اگر وہ تنہائی دے اندر جلدی جلدی نماز پڑھنے والے نے
سست نمازی نے، آؤ مل کے اپنی نماز دی اصلاح کیجئے۔ میرے سونے اللہ پاک دا قرآن کہندا ہے، فرمایا آ جاؤ وَإِذَا قَامُوا الصَّلَاةَ وَإِذَا لوکو رب دے قرآن تے کدی غور کرو، اللہ پاک دا قرآن بھریا پیا ہے، اقاموا الصلاۃ آؤ نماز پڑھو، وآتوا الزکاۃ آؤ زکات ادا کرو، اور پھر فرمایا جڑا بندہ اللہ پاک دے احکامات تے پابند ہو جاندا ہے پھر اللہ پاک انہوں مٹھی خوبصورتی دیندا ہے، انہوں مٹھاس ایماندی دے دیندا ہے، انہوں نماز مزہ دیندی ہے، انہوں پھر رکوع بھی مزہ دیندا ہے، تے جدوں پھر اس نماز دے اندر خشوع نہیں نہ ہوندا پھر وہ ذائقہ نہیں آندا ایمان دا ذائقہ اوہی چکھدا ہے جدی نماز اندر روحانیت ہے۔ توجہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم چوتھا گروہ غفلت تے سستی نال نماز پڑھن والا ہے۔ میرے سونےو نماز مکمل بیداری دا نام ہے۔ تسی اسی نماز پڑھ دے ہوئیے، نماز دے اندر دل دی حاضری ہونی چاہی دیئے، دل حاضر ہونا چاہی دا، دل بیداری اور دل دی جناب حاضری دا مطلب ہے زبان دے الفاظ جڑے اسی نماز دے اندر ادا کر رہے ہیں دل او دی تائید کرے، دل او دی تائید کرے، دماغ او دی ترجمانی کرے۔ بعض دفعہ ایسا نہ ہوئے غفلت نہ نمازہ پڑھیاں رٹے لائے جناب تسبیحاں تے جملے رٹے دے نال پڑھی جاندا سبحان ربی الاعلی اگر نماز اللہ اکبر الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین نماز ہے اے تے اللہ پاک نال مذاق کے پھر نماز رکوع جانا سبحان ربی العظیم سمع اللہ ربنا ولک الحمد اللہ اکبر اے نماز ہے۔ او سونےو تے رب نال مذاق کے مذاق اے رٹے رٹائے جملیاں نو چھوڑو، ایویں موسمی تے حاضری پوری کرن دی خاطر نماز تے نہ پڑھیے۔ میرے پیغمبر فرماندے نے سست نمازی نہیں بڑھنا، غفلت والا نمازی نہیں بڑھنا، او نمازی غفلت والا ہے جڑا رٹے رٹائے جملیاں نو پڑھ جاندا ہے، نہ الفاظ دے معنی تے غور کردا ہے، نہ اللہ پاک نال او دا تعلق قائم ہو سکدا ہے۔ میرے سونےو نماز صرف رٹے رٹائے الفاظ دا نام نہیں، نماز الفاظ دے لفظاں تے جملیاں تے ترجمیاں تے غور کرن دا نام ہے۔ اوے تینوں پتہ ہووے میں اپنے رب نو کی کہنا پیا، ہن شروع ہوئی نا نماز۔ میرے پیغمبر فرماندے نے اللہ اکبر رفع یدین کر کے نماز دا آغاز ہو رہی ہے تے میرے نبی دی سنت تو ہو رہا ہے۔ رفع یدین کی دی سنت ہے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ میں تھے روک کے گال کرنا چاہنا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑا بندہ رفع یدین کردا ہے اللہ ہر انگلی دے برابر انہوں ایک نیکی عطا کردا ہے، ہر انگلی دے بدلے تے میرے پیغمبر فرماندے نے جدوں نماز شروع کرنی ہے پہلے نمبر تے آپ نے فرمایا وضو کرنا ہے۔ کی کرنا ہے؟ وضو۔ تے وضو کنج کرنا ہے؟ پیراں والو شروع نہیں کرنا، ہاتھ والو شروع کرنا میں۔ ساڑھے اتھے طبقہ ایسا بھی ہے جڑا پیروں پٹھے پاسے شروع کردا ہے۔ نبی پاک فرماندے نے بسم اللہ نماز تو اپنا وضو کرنا ہے نماز تو پہلا تے اس نماز تو پہلا وضو تو پہلے بھی بسم اللہ پڑھ لینی ہے بسم اللہ تے میرے نبی فرماندے نے پھر وضو دا آغاز ایتھوں اپنے ہاتھاں دیاں انگلیاں تو کرنا ہے، ہاتھ تے پانی ڈالنا ہے دونوں ہاتھاں تے میرے پیغمبر فرماندے نے انگلیاں دے اندر داخل کرنا ہے۔ پھر نبی پاک فرماندے نے گھٹ تک اپنے دونوں ہاتھاں نو دھو لینا میں، پھر پانی دا چلو لے لینا میں، منہ اندر کوڑی کرنی ہے، ایک وار کر لو، دو وار تین وار عمل ایک تو تین وار بندہ کر سکتا ہے، اور پھر ناک دے اندر پانی ایک تو تین وار چڑھا سکتا ہے۔ پھر تیسرے نمبر تے انج چلو بھر کے لینا جی بندہ رب وال دعا والے ہاتھ نہیں چکدا، انج کر کے اللہ دے پیغمبر فرماندے نے چلو بھر کے اپنے چہرے تے ڈالنا ہے، اور پھر مسح جناب اس تو بعد اللہ دے نبی فرماندے نے کونیاں تک بازو دھونے نے، کونیاں تک تے ادھر میرے پیغمبر دی حدیث سامنے رکھو، فرمایا ہاتھ دھوو گے تواڈے ہتھاں تے جناب گناہ ختم کیتے جان گے، اپنے منہ تے پانی پاؤ گے تے منہ دے گناہ ختم کیتے جان گے، جناب بازوان تک دے
گناہ ختم کیتے جان گے۔ اس بعد فرمایا پانی لینا ہے دونوں ہاتھاں نال مسا کرنا ہے، انج دوویں جناب ہاتھ ملا لینے نے، ایتھوں اپنی پیشانی تو اپنا مسا شروع کرنا ہے، اسی طریقے گدی تک جانا ہے، اسی طریقے پھر واپس آنا ہے۔ پھر اللہ دے پیغمبر فرماندے نے دونوں سباباں انگلیاں نو انج کر کے پانی دے نال گلیاں کر لینا ہے، اور پھر جڑے ہلکے جناب کان دے اندر رستے بنے نے نا انہاں دے اندر انگلی داخل کرنی ہے، پھر سارے رستیاں دے اندر انگلی پھیرنی ہے کناں دے نا، پھر آپ فرماندے نا انگوٹھے دے نال پچھوں انج کر کے ایسا کر کے کان دے اوپر کرنا ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے بعد دے اندر اپنے کھبے ہاتھ نال سجا پیر دھونا میں، بعد دے اندر کھبا پیر دھونا ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے گردن دا مسا نہیں کرنا، گردن دا مسا میرے پیغمبر تو ثابت نہیں، پیراں تے نیچوں ہاتھ نہیں ڈالنا۔ تے میرے نبی فرماندے نے بعد اندر بندہ پڑھدا شہادہ اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدًا عبدہ ورسولہ اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین رضیت باللہ ربا آندھیے دو رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا۔ میرے پیغمبر فرماندے نے اے بندہ دعاواں پڑھ لیندا اے وضو تو بعد اللہ جنت دے 8 بوے کھول دیندا اے۔ ہلے وضو کیتا سو تے جنت دے 8 دروازے، دنیا دا کوئی مذہب لے آؤ کہ جنہ دے ہاتھ پیر دھون نال جنت دے بوے کھلنے، واحد مذہب اسلام ہے جن دے اندر اللہ جنت دے دروازے کھول دیندا ہے۔ پھر ہاتھ بن لے رب دے سامنے اللہم باعد بینی پڑھیا یا سبحانک اللہم وبحمدک وتبارک اسمک وتعالی جدک ولا الہ غیرک۔ تے اگے کی پڑھنا ہے الحمدللہ رب العالمین۔ مولوی اختلاف کر رہے نا مولوی فاتحہ دے بارے، امام ری پڑھ لین پہ جو مبتدیاں نو لوڑ، حالانکہ اللہ دے نبی نے فرمایا لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب، اس بندے دی نماز ہی کوئی نہیں جڑا فاتحہ نہیں پڑھدا، اس بندے دی نماز ہی نہیں۔ اللہ جاندا ہے نہ مولویاں نو اللہ ہدایت دے وے، کہندے نے جنہیں فاتحہ پڑھی او دے منہ چ اگ پئی۔ ایسے نماز پڑھن والے بھی موجود نے جڑے نبی پاک جنہ ٹھیکہ لیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں حدیثاں دا رد کرنا، جنہوں تروڑن مروڑن تو کام ہی کوئی نہیں جس طبقے نو حدیث دا۔ نبی پاک فرماندے نے فاتحہ تو بغیر نماز ہوندی، جے فاتحہ نہیں پڑھنی تو دی نماز دا فائدہ ہی۔ شیخ القرآن مولانا محمد حسین شوہبری صاحب اللہ پاک انہاں دی قبر منور فرمائے، فرماندے نے جنہ فاتحہ نہیں پڑھنی انہاں دا حال اے وے ایک بندہ تیسری منزل تے رہندا ہے تے تھلیوں کو بندہ بیل دیندا ہے، حافظ صاحب بیل دیندا نیچے تے او تو تیسری منزل تو آندا ہے واپس نیچے تے او آ کے کہندا ہاں وی کی کام ہے، کہندا مینوں کوئی کام نہیں، اوے تو بیل دیتی ہے تے تو کام ہی کو نہیں تے پھر بیل کا تو دیتی ہے، بس ایویں وہ پھر اوپر جاندا ہے تے پھر نیچوں پھر بیل دیندا دوجی یار، پھر دروازہ دستک دیندا او اتوں پھر آ جاندا ہے تے کہندا تو بیل دتی ہے کوئی کام ہی ہے، کوئی کام نہیں، او تو بیل دتی تو مینوں بلایا کوئی کام نہیں تے ایویں کھڑکائی جانا دروازہ، کہندا کوئی کام نہیں۔ تیجی بارے پھر اتے گیا تے پھر انہیں بیل نیچوں پھر دے دیتی، پوچھا ہاں بھی کوئی کام ہی، کہندا نہیں جی کام تے کوئی نہیں، تے بیل کا دے دیتی ہے اونجی دیتی ہے تے جنہیں فاتحہ نہیں نہ پڑھنی او دا حال اے وے۔ رب کہندا ہے سبحان کر سبحان ربی العظیم، میں عظیم ہاں، سبحان ربی الاعلی، مینوں اعلی کہن والے میں اعلی رب ہاں، تے ہن تینوں کی چاہیدا ہے؟ کہندا مینوں کچھ نہیں چاہیدا، السلام علیکم ورحمۃ اللہ السلام، میں جویں آیا اویں جانا پیا میں۔ اللہ فرماندے نے میریاں حمداں تے کیتیاں نہیں، اوے تینوں کی چاہیدا تم وی تے منگنا، تم وی تے سوال کر، تے جڑا فاتحہ پڑھدا ہے انہیں رب کو دنیا بھی منگ لئیے، جنہیں فاتحہ پڑھیے انہیں رب کو دنیا جہان دیاں نعمتاں منگ لئیاں، جنہیں فاتحہ پڑھیے انہیں صحت بھی منگ لئیے، جنہیں فاتحہ پڑھیے انہیں میرے پیغمبر دا ساتھ بھی منگ لیا وے، جنہیں فاتحہ پڑھیے انہیں ابو بکر دا
عمر دا ساتھ بھی منگ لیا جن نے فاتحہ پڑھی ہے انہیں میرے رب دی خشنودی بھی مانگ کیویں منگی الحمدللہ رب العالمین اللہ تو رب ہے اللہ ساریاں تعریفاں تیرے واسطے نے اللہ تو ساری کائنات دا عالمین دا رب ہے الرحمن الرحیم اللہ تو بڑا مہربان ہے تو رحم کرنے والا ہے مالک یوم الدین اللہ تو قیامت دے دن دا مالک ہے ایاک نعبد و ایاک نستعین اللہ خاص تیری عبادت کرنے مدد تیرے واسطے اللہ سنیا کوئی مشکل کشا نہیں کوئی حاجت روا نہیں کوئی داتا نہیں کوئی غوث نہیں کوئی گنج بخش نہیں کوئی رنج بخش نہیں اللہ تو ہی سارا بے مالک بھی تو میں اللہ اختیار بھی سارے تیرے چل دینے اگے رب کہندہ میریاں تعریفیں کیتی جاننا میں اوے میرے بندے مانگ کہندے نو کی چاہی دائے اے کہندہ احدنا الصراط المستقیم اللہ میرے سدھا راہ خا سدھا راہ خا اللہ جی رستہ سدھا چاہی دا رب کہندہ پھر سون پھر مگدہ کہندہ صراط الذین انعمت علیہم اللہ منو نہ لوگاں دا راہ خا جنہ ہوتے تیرا انعام ہویا ہے تے انعام والے کیڑے لوگ نے انعام اللہ علیہ من النبیین و صدیقین و شہداء و صالحین اے لوگ نے اللہ کو رب کو شہیداں دا رستہ مانگ رہے ہیں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا رستہ مانگ رہے ہیں اللہ کو نیک صالح لوگاں دا رستہ مانگ رہے ہیں تے اگے کہندا اللہ سونے مغضوب علیہم غیر المغضوب علیہم والضالین اللہ گمراہ لوگاں دے رستے تے نہ چلائی پتہ لگا رب توفیق انہی دیندا اے رستے نیک تے چلن دی جڑا فاتحہ پڑھدا ہے جڑا فاتحہ پڑھدا ہے تے میرے نبی فرماندے نے ہن ہاتھ کیتے بننے اے ساریاں گلاں ہاتھ چھڈ کے نہیں کرنیاں اے ساریاں گلاں نبی دی سنت دے مطابق ہاتھ بن کے کرنیاں نے روایت صحیح البخاری دے اندر ہن تسی دیکھو نا میرے پیغمبر نے جن انداز رب دے سامنے کھڑے ہون دا بیان کیتا ہے میرے پیغمبر کھڑے ہوندے سن تے اپنے ہتھاں نو سینے دے اوتے رکھ لیندے سن سجا ہاتھ اوتے تے کھبا تھلے الا صدری میرے پیغمبر صدر دے اوتے سینے اوتے ہاتھ رکھ کے ساریاں گلاں کردے سن میرے سونےو صلو کما رایتمونی اصلی او نماز انج پڑھو جویں میرے پیغمبر محمد نو پڑھدے ہاں دیکھیا ابو بکر نو دیکھو عمر نو دیکھو پیغمبر دیاں حدیثاں لبو ہن میرے سونےو اگے غور کرو نا میرے اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے ایک نمازی ہوندا ہے چور نمازی اے چور نمازی بھی بڑا بھڑا نمازی ہے آپ فرماندے نے ایک شخص نماز اندر جلد بازی کردا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا رکوع تے سجود دے پورے نہیں پورے دے جناب قیام دے اندر اے دے الفاظ ہی پورے نہیں اے دیاں جناب تسبیحاں پوریاں نہیں آپ فرماندے نے ایک دنیا دا چور ہوندا ہے ایک دنیا دے معاملات دا چور ہوندا ہے ایک رب دے احکامات دا چور وے ایک دنیا دے مال دا چور ہے تے ایک رب دے احکامات دا چور ہے میرے نبی فرماندے نے رب دے احکامات دا چور کیڑا ہے حضرت سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دی حدیث ہے میرے پیغمبر فرماندے نے اسرا کن ناس الذی یسرق الصلاۃ جامعہ صغیر دی حدیث ہے آپ فرماندے نے لوگاں وچوں وڈا چور ہوے جڑا اپنی نماز دا چوری کردا ہے اپنی نماز دے الفاظ دا چوری کرن والا ہے اپنے الفاظ دیاں تسبیحاں نماز دیاں چوری کردا ہے میرے نبی فرماندے نے وڈا چور ہے جڑا رکوع و سجود ہی مکمل نہیں کردا نبی پاک نے انہوں چور آکھیا ہے ہن ساڈا حال ویکھ لو تقریباً 95% ساڈے مسلمان نماز پتہ کہ پڑھتے ہیں جویں نبی پاک نے فرمایا چور ہے یہ چوراں طرح نماز پڑھتا ہے انہیں رکوع چوری کیتے نے انہیں نماز دا قیام چوری کیتا ہے انہیں نماز دے سجدے چوری کیتے نے آپ دیکھو نا اللہ اکبر نماز شروع ہو گئی تے انی کو سپیٹ نال پڑھن گے نماز انی کو سپیٹ نال ایمانداری دی گل کول سامنے کو مومن کھلوتا ہوئے او دی طبیعت اپ سیٹ تے خراب ہو جاندی ہے بھی نماز دا صحیح ستیہ ناس کر رہا ہے اور پھر رکوع جان گے رکوع تو اٹھن گے تے سجدے تو پہلا رکوع دے وچ سر سیدھا ہی نہیں کر دے نبی پاک صلی اللہ علیہ وسلم
آپ نے فرمایا جنہیں رکوع تو سیدھا سر نہ چکیا انہیں قیام دے پہلا اپنے سجدے تو پہلا اللہ تعالیٰ دے ہاں اس سر چک کے سینہ انج سامنے کر کے تے اپنی کمر نو سیدھا کرنے والی حالت نو چوری کر لیا. یقین کرو ہوندا ہے کہ نہیں ہوندا؟ ساڈے بندے رکوع تو اٹھدے ہی کوئی نہیں، ادا اٹھدے ہی نہیں، تھلے ٹر جاندے نے سیدھے. تے میرے نبی نے فرمایا انہیں نماز دی چوری کیتی ہے. تے کئی یقین جانو مطمئن ہو کے نماز پڑھو نا الحمدللہ فاتحہ پوری نہیں ہوندی تے کئی تین رکعتاں کڑکا جاندے نے، کئی تین رکعتاں ہی پڑھ جاندے نے، ایک دا قیام پورا نہیں اور تین چارے رکعتاں ہی پڑھ جاندا ہے. ایسی نماز پڑھن دے نال رب بندے نو ثواب نہیں دیندا. ایسی نماز جلدی جلدی 100 دی تے 200 دی سپیڈ تے نماز پڑھی مومنو اللہ پاک فرماندے نے نے چوری کیتی ہے، ان رکوع و سجود مکمل نہیں کیتے. ہن دیکھیے کدھر ساڈے اندر تے کمی نہیں. اگے توجہ فرمائیے میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ حالت دے اندر نماز دی حالت اندر رکوع نہیں کردا، رکوع نہیں کردا اور سجدے نہیں کردا، اور سجدے دے اندر کئی ایسے نے جڑے زمین تے کوے دی طرح ٹھونگے پہ مار دے نے. میرے نبی فرماندے نے کوے دی طرح ٹھونگے نہ ماریا کرو. کوے دی طرح ٹھونگے مارنا کی اللہ دے نبی فرماندے سجدہ پھر جھٹ سجدہ انج نماز پڑھ دے نے. نماز دے اندر خوبصورتی نہیں، نماز دے اندر رونق ہی نہیں. نبی پاک فرماندے نے جڑے جلدی جلدی سجدے کر دے نے انہیں کوے وانگ ٹھونگے مارے نے، اور کچھ نہیں ملیا انہیں سوائے جناب اپنا وقت بھنن تو. میرے پیغمبر فرماندے نے کچھ حاصل نہیں کیتا. میرے محبوب علیہ السلام نے فرمایا کئی فحاشی پسند سود خور نمازی ہوندے نے تے میرے محبوب علیہ السلام نے فرمایا چھویں قسم ہے سارے نالوں بڑا فائدہ تے اے وے کہ بندہ نماز پڑھ پڑھ کے نیک بن جائے، لیکن نماز نو نیک نہیں بناندی. سمجھو نماز نہیں. اتلو ما اوحی الیک من الکتاب وَأَقِمِ الصَّلَاةَ وَإِنَّ الصَّلَاةَ تَنْهَى عَنِ الْفَحْشَاءِ وَالْمُنْكَرِ وَلَذِكْرُ اللَّهِ أَكْبَرُ وَاللَّهُ يَعْلَمُ. رب کہندا ہے سنو سنو نماز ایسی پڑھو جڑی نماز اللہ پاک فرماندے نے نماز تے بندے نو بے حیائی تو منع کر دیے، نماز تے بندے نو جناب ہر قسم دی فحاشی برائی تو منع کر دیندی ہے، روک دیندی ہے. نماز بھی پڑھی جاندہ ہے، بے حیائی بھی کیتی جاندہ ہے. نیٹ تے سوز جناب بے حیائیاں فلماں تصویراں بھی ویکھی جاندہ ہے. نماز بھی پڑھی جاندہ ہے، ہر طرح دا گناہ کری جاندہ ہے. نماز بھی پڑھی جاندہ ہے، سود بھی کھائی جاندہ ہے. نماز بھی پڑھی جاندہ ہے، چغلیاں بھی کری جاندہ ہے. نماز بھی پڑھی جاندہ ہے، غیبتاں بھی کری جاندہ ہے. نماز بھی پڑھی جاندہ ہے، ماں باپ دی گستاخی بھی کیتی جاندہ ہے. نماز بھی پڑھی جاندہ ہے اور دنیا دے اندر گھٹ بھی تولی جاندہ ہے. ایسی نماز نماز نہیں. یا تے انہیں نماز پڑھی نہیں. جے نماز پڑھی ہے تے نماز دے اندر اللہ پاک فرماندے نے رب نے اتنی مضبوطی تے طاقت رکھی ہے. اللہ پاک فرماندے نے تنہا عن الفحشاء والمنکر. نماز تے بے حیائی تو منع کر دیے، بے حیائی تے ہر طرح دی فحاشی تو منع کر دیے. تے 30واں نمازی بدبخت نمازی ہے. اے بدبخت ایسا نمازی ہے جنہیں نماز فارغ وقت دے اندر ایک بندہ مزدوری کردا ہے تے مزدوری کرن دے باوجود او دا مالک شام پیندی ہے تے شام نو مزدوری بھی نہیں دیندا، کان پکڑا لیندا ہے، نال اونوں سزا دیندا ہے. تے دسو نہ کچھ حاصل ہویا مزدوری دا تے نہ اونوں کوئی جناب معاوضہ ملیا. اے ہوئی حال اس نمازی دا جڑا رب دے سامنے کھڑا تے ہویا لیکن اونوں ثواب نہیں ملیا. میرے سونیو ایسے نمازیاں تو بچنا ہے، ایسی نماز تو بچنا ہے، ایسیاں جناب کفیات تو بچنا ہے. تے اس نمازی دے بارے میرے پیغمبر نے فرمایا ویل للمصلین، ویل للمصلین. ایک میرے واقعہ یاد آیا. میرے سونے ایک بندہ ہے وہ نماز بڑی محبت دے نال پڑھدا ہے، پیار دے نال پڑھدا ہے تے اس طریقے دے نال نماز پڑھدا ہے کہ جناب پورے رکوع
ہے، پورے سجدے نے، پورے قیام نے، پوریاں تسبیحاں نے، ان دے ذہن دے اندر خیال چل رہا ہے میری رب نماز قبول کرے گا بھی کہ نہیں۔ بد زنی دے شکار ہو کے نماز پڑھدا ہے تے رب تے بد زنی بھی نہیں کرنی۔ اللہ فرماندے نے ایسیاں نمازاں نہیں قبول جڑی بد زنی دا شکار ہو کے نماز پڑھی جائے۔ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا نماز چکا ہی چھوڑ دیندا ہے او دے چاند ایک نقصانات سنو تے میں گل ختم کر دیا۔ میرے اور تساں دے محبوب پیغمبر دے سینے تے قرآن آیا فسوفا، اللہ پاک فرماتے نے فخلف من بعدہم خلف اضاعوا الصلاۃ واتبعوا الشہوات فسوف یلقون غیا۔ ایسے نالائق آئے نے جنہاں نمازاں ضائع کر دتیاں نے، ایسے نالائق آئے نے جنہاں نے رکوع و سجود ضائع کر دیتے نے۔ رب کہندے نے اے نماز نہ پڑھن والا، نماز وال نہیں آن والا، اللہ پاک فرماندے نے میرا نبی تے میں رب انہاں نو مشرک کہندے پیا۔ مشرک بے نماز دا کوئی عمل قبول نہیں، او مرتد او دائرہ اسلام تو خارج ہے۔ جس بندے نے نماز نہیں پڑھنی اللہ جاندا نہ رسول اللہ دے نال کوئی تعلق نہیں۔ اور جناب امام بریلوی پیر جناب جنہاں دا مذہب ہے نا بریلوی بھائیاں دا، جناب انہاں بریلوی مذہب دے بڑے عالم احمد رضا خان بریلوی انہاں دی رائے ایک بندے نے پوچھا جڑا پیر صاحب جناب مولوی صاحب نماز ہی نہ پڑھے، فرمایا انہاں نو مسلماناں دے قبرستان دے اندر دفن بھی نہیں کرنا۔ بے نماز نو مسلماناں دے قبرستان دے اندر دفن ہی نہیں کرنا۔ اور نماز چھوڑن دے شدید نقصانات میرے پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے زندگی دا سکون ختم ہو جاندا ہے نماز چھوڑن دے بدلے، نماز نو چھوڑن دے نال زندگی دا آرام ختم ہو جاندا ہے۔ اللہ پاک دے پیغمبر فرماندے نے تے فرشتے کہندے نے تھوڑا مال سو زیادہ ضرورتاں نالوں بہتر ہے، او مال نو چھڈ دے تے اللہ دے گھر دے والا جا۔ میرے نبی فرماندے نے بے نماز بندے دی روح ناپاک ہو جاندی ہے، بے نماز بندہ روحانیت تو خالی ہو جاندا ہے۔ میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا نمازی تے بے نمازی دی مثال انجے جویں زندہ تے مردے دی ہے۔ جڑا نماز پڑھدا ہے سمجھو زندیاں چویں، جڑا نماز نہیں پڑھدا سمجھو مریاں وچوں ہے۔ اے اللہ دے پیغمبر دی حدیث پاک ہے۔ اور اللہ دے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدو شام تو بعد بندہ سو جاندا ہے اللہم بسمک منہ تو واہیا پڑھ کے انہوں چاہیدا ہے کہ وضو کر کے سمے اللہ دے فرشتیاں وچ ایک فرشتہ پھر دے جناب اے سار دے اوپر آ جاندا ہے جڑا ساری رات دے واسطے دعا کردا ہے یا اللہ انہیں وضو کر کے تیرے رستے دے اندر تینوں یاد کر کے اپنی نیند کر رہا ہے، نیند کیتی ہے اللہ نو بخش دے معاف کر دے۔ میرے نبی فرماندے نے جنی رات ستا رہندا ہے وضو دی وجہ تو فرشتہ دے واسطے رحمت تے بخشش دیاں دعاواں کردا رہندا ہے۔ ہن اگے تو جو فرماؤ ہن ساڈے اندر ایتھے روک کے میں پوچھنا چاہنا کیا جذبہ پیدا نہیں ہو سکتا بھی اسی رات نو سون لگیا وضو کریے؟ تے میرے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جدوں صبح دی اذان ہوندی ہے نا اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر تے میرے نبی فرماندے نے جڑا نہیں اٹھدا جڑا نماز واسطے نہیں اٹھدا یاد رکھو نماز واسطے اذان ہوے تے اٹھ پینا چاہیے، او دے کان دے اندر شیطان پیشاب کر دیندا ہے، پیشاب کردا ہے بے نمازی دے کان وچ گلوکوز کنے پاونا ہے جڑا نماز نہیں پڑھدا او دے کان وچ شیطان پیشاب کردا ہے پیشاب تے اللہ دے نبی فرماندے نے جڑا اذان ہوندی تے اٹھ پیندا ہے نا تے اللہ دے نبی فرماندے نے شیطان والوں 3 گنڈاں لائیاں جاندیاں نے 3 گرا آپ فرماندے نے اذان ہوئی توجہ اذان ہوئی ایک گرا کھل گئی جے اٹھ پیا تے کھل گئی دوسری گرا ادو کھلی ہے جدوں نے وضو کیتا ہے تیسری گرا کھل گئی ہے جدوں نے نماز نہیں تھلئی ہے فرمایا شیطان دی قید وچوں آزاد ہو گیا ہے تے میرے سونےو جنہ نماز فجر پڑھنی کوئی نہیں گنڈا شیطان دیاں کھلوانیاں کوئی نہیں دسو اس دن وچ او دے کاروبار وچ برکت پہ جاوے گی او دی دکانداری وچ برکت پوے گی او دے رزق وچ برکت پے گی میرے سونےو
اور جنہیں شیطان کو گنڈا نہیں کھلوانیاں جی وجیاں نے ایویں کام تے ٹر گیا پھر کہندا برکت نہیں پیندی او ظالما برکت کنج پوے کہ تو شیطان کو کنا چ گلوکوز پوایا شیطان نے پیشاب کیتا تیرے کام وچ کنج برکت پوے یاد رکھو جنہیں سویرے سویرے اٹھ کے کان میں شیطان کو پیشاب کروانا میں ان مال بھی کو نہیں لبنا انہوں رزق بھی کو نہیں لبنا او دے رزق جب آ بھی جائے گا تے برکت پینی اچھا ساڑھے پاکستان میں تقریباً 95% ہیں جڑے ماشاءاللہ آہا سبحان اللہ وڈے مسلمان تے عاشق رسول سویرے اڑ دیا نال کنوں شیطان جو پیشاب کروان دے نے سویرے سویرے ماواں بہنہ بھی سن لین بزرگ جوان بھی سن لین جڑے نماز فجر قضا کر دین دے نے انہاں کناں وے شیطان کو گلوکوز پوایا دعا کرو اللہ پاک سانو اس بدی تو دور رکھن دی رب اللہ توفیق دے سانو آمین کہہ دیو میرے اور تساں دے محبوب پیغمبر نے فرمایا جڑا بندہ جڑا نماز نہیں نہ پڑھدا اللہ دے رسول نہ سخت نہ ناراض ہوئے آپ فرماندے نے اونوں میرا دل کردا ہے کہ میں نہ اگ دا شعلہ لے جاں جڑے نماز نہیں پڑھ دے میں اگ دا شعلہ لے جاواں او نہ دے کرانوں میں محمد اگ لا کے ساڑ دیاں جنہاں نمازاں قضا کیتیاں نے سونیا ہن کنے کو گھر ساڑنے چاہیے نے وہابیاں دے گھر ساڑ دینے چاہیے نے بریلوی سنی سارے مسلمان بے نماز 91% گھر جلنے چاہیے نے 92% جے اج اللہ دے نبی ہوندے تے کنے کو گھر سڑ جاندے سونیو اللہ دے پیغمبر نے فرمایا اگر مینو عورتاں دا بزرگاں دا ڈر نہ ہوندا بچیاں دا تے میرا دل کردا سے گندیاں بندیاں دے گھراں نوں اگ لا کے ساڑ دیاں جڑے فجر مسجد دے اندر نہیں پڑھدے زور مسجد دے اندر نہیں پڑھدے مغرب تے شام مسجد دے اندر نہیں پڑھدے کنا سخت لہجہ میرے محبوب پیغمبر دا تے اللہ دے پیغمبر دی اگلی حدیث سنو آپ فرماندے نے جن نے عصر دی نماز قضا کیتی او دا گھر بھی تباہ ہو گیا او دا مال بھی تباہ ہو گیا ہے تے او دا اہل بھی تباہ ہو گیا ہے تے میرے بھائیو اج کنیاں کو اسراں سی ضائع کیتیاں نے اسراں اصل وجہ ہی ناکامی دی ہے کہ ساڈے مسلمان نمازاں دی بربادی لاندے نے پھر کہندے نے یا اللہ رحم کر دے فرمایا بوتھی تے اپنی ویکھ تیرے منہ تے رحم کرنا میرا بندا ہے اوے نماز نہ پڑھے تے جڑا رب دے سامنے نماز آ کے 5 وقت دی نہ پڑھے تے کہے یا اللہ مینوں رزق دے دے اونجی دسو شرم آندی ہے کہ نہیں آندی جڑا 5 وقت دا نمازی نہیں وہ رب کو منگدا تے نبی پاک علیہ السلام نے فرمایا او دا مال بھی تباہ ہے تے او دا رزق بھی تباہ ہے تے او دے بچے بھی اونوں نفع نہیں دے سکدے جڑا بندہ عصر دا ایک نماز دا تارک ایک نماز دا تارک میرے نبی فرماندے دا مال بھی تباہ ہو گیا ہے جنہیں عصر چھوڑنی ہے او دے رزق کے برکت نہیں پینی جنہیں عصر چھوڑنی ہے او دی اولاد او دی تابعدار نہیں بن سکتی جنہیں عصر چھوڑنی ہے او دا مال بھی انہوں فائدہ نہیں دے سکتا اے سمیع اللہ ساجد دی زبان نہیں میرے محمد رسول اللہ دی زبان ہے صلی اللہ علیہ وسلم یاد رکھو بے نماز بندے دی کوئی چھوٹ نہیں تے میرے نبی علیہ السلام فرما جڑا بندہ فجر دی نماز چھڑ دے فجر دی آپ فرماندے نے فجر دے ویڑے فرشتے آکے تے بندے دی برکتاں تے رحمتاں تے او دے رزق تے او دے مال دی برکت دی دعا کر دے نے جڑا فجر سورج اگن تو پہلا پڑھ دا ہے تے ہون کام 70 تو 80 تو 90 بھی میں پرسنٹ کہہ سکنا 95% ساڑھے مسلمان فجر پڑھ دے ہی کوئی نہیں یقین کرو یہ ہے کہ کوئی نہ فجر دے لاگے نہیں جاندے جس بندے نے فجر دی نماز نہیں نہ پڑھنی اس بندے دے چہرے تے نور نہیں آنا تے اس بندے نو کدی بیماری تے شفا نہیں لب سکدی میرے پیغمبر فرمان جڑا بندہ فجر دی نماز پڑھ دیا فجر دی نماز دے اندر ہن میں گل آخری کراں تے گل ختم کر دی ہے کیونکہ میرے اگے گھڑی کوئی نہیں مینوں پتہ لگ گیا تقریباً جمعے دا وقت ختم ہو گیا ہے آپ فرماندے نے جڑا بندہ فجر ٹائم تے پڑھدا ہے زور ٹائم تے پڑھدا ہے آپ فرماندے نے فجر دے وقت تے عصر دے وقت فرشتیاں دیاں تبدیلیاں ہوندیاں نے بندے دے نیک اعمال تبدیل کیتے جاندے نے عصر دے وقت فرشتیاں دیاں ڈیوٹیاں
تبدیل ہو جاندیاں نے فرشتے نام اعمال بندے دا سارے دن دا اللہ پاک وال اٹھا کے لے جاندے نے صبح تو لے کے فجر تک انہیں جڑیاں نیکیاں کیتیاں ہوندیاں نے جڑے نے اعمال صالح کیتے ہوندے نے اے فجر دے وقت فرشتے چوک لیندے نے رب وال ٹر جاندے نے اگلے دن والے اس عصر دے وقت آ جاندے نے تے عصر دے وقت آ جاندے نے تے عصر دے اندر بندے دی ڈیوٹی لگ دی ہے بندے دیاں ڈیوٹیاں فرشتیاں دیاں تبدیل ہوندیاں نے عصر دے وقت بندے دی حاضری لگ دی ہے تے رجسٹر لے کے فرشتے کہندے نے یا اللہ اللہ فرماندے نے میرے دسو فرشتے ہو جدوں تسی آئے سو تے میرے بندے کی کردے پے سن میرے کول گئے ہو تے کی کردے پے سن کہندے نے ہم یصلون و ہم یصلون اللہ جدوں آئے ہاں نماز پڑھتے پے سن جے گئے ہاں تے پھر بھی نماز پڑھتے پے سن ہن تسی میرے بھائیو اسی کیا ساڈا دل کردا ہے ساڈے فرشتے اللہ دے جڑے مامور نے ساڈے اوتے فرشتے ساڈیاں غیر حاضریاں لان کے رب وال حاضری ساڈی پوری ہونی چاہیے او جننے پتہ نہیں کنیاں کو غیر حاضریاں لوا دتیاں نے کنیاں کو اسراں چھوڑ دتیاں نے اج 10 سال دیاں نمازاں دی غیر حاضری کئی مسلمان 40 سال دی نماز دی غیر حاضری میرے نبی دے سامنے ایک بندے نے نماز پڑھی ہے تے میرے پیغمبر فرعون نے اتنی ٹھیلی نماز پڑھی اور اتنی جلدی نماز پڑھی ہے تے میرے نبی نے فرمایا اللہ دے بندیا انج دیاں نمازاں کدوں دیاں پڑھدا پیا میں اللہ دے رسول میں 40 سال ہو گئے نے جلدی جلدی انج دی نماز پیا پڑھنا ماں تے میرے پیغمبر فرماندے نے لا صلاۃ اوے تیری 40 سالاں وچوں ایک وی چج دی پڑھی نماز کوئی نہیں جے تو میرے طریقے دے مطابق نماز نہیں پڑھیا مور میرے محمد دی لگے گی تاں ہی نماز ہن نمازی قیامت والے دن کامیاب ہو لگے اللہ پاک فرماندے نے انا آتیناک الکوثر فصلی لربک وانحر ان شانئک هو الابتر اوے تکبیر مسجد اندر آن والے ہو سونےو لو میں ایک مسئلہ بیان کراں تے میں تو جناب خطبہ جمعہ دا ختم کر دیاں میرے نبی فرماندے نے قیامت والے دن حوض کوثر تو پانی انہوں لبے گا جڑا 5 وقت دا نمازی ہوئے گا صحابہ عرضاں کردے نے محبوبہ تسی اپنے امتیاں نو قیامت والے دن کنج پہچانو گے آپ فرماندے نے انہاں دے وضو دے عزاد چمک دے ہون گے اللہ دے رسول پھر فرمایا انہاں دے کا 5 سفیدیاں دی وجہ تو انہاں نو میں پہچان لواں گا میرے نبی فرماندے نے انہاں دے وضو دے عزاد چمک دے ہون گے تے بعض بندے میرے حوض تے آن گے تے انہاں دے بھی عذاب 5 کلیان چمک دے ہون گے تے فرشتے انہاں تے میرے درمیان انج کر کے رب دیوار پیدا کر دے گا تے اللہ پاک فرما رب کبر اللہ دے پیغمبر فرمان کے سونے آئے تے میرے نے اللہ پاک فرمان کے سونے آئے محبوبہ تیرے نہیں انہاں تیرے جان تو بعد تیریاں نمازاں بدلیاں انہاں نے تیرے جان تو بعد تیریاں زاناں دروازے کاٹے کیتے انہاں نے تیرے جان تو بعد تیرے دین دا نقشہ بدلیا اے او گندے بدتی لوگ نے جڑے نمازاں پڑھ دیا ہویا تیرے دین وچ وعدے کاٹے پہ کر دے سن اج ویکھو نمازاں دے نال اگے پیچھے لوکاں نے الفاظ لائے نے کہ نہیں لائے اے او ہوئی نے جڑے قیامت والے دن ناکام ہون والے نے اللہ پاک فرماندے نے اونج نماز پڑھو جویں میرے محمد صلی اللہ علیہ وسلم نے پڑھ کے وکھائیے تے اللہ دے نبی فرماندے نے نمازی بندہ جنت دے اندر جان دا حقدار تے قبر وچ کامیاب ہوئے گا وہ حدیث تے تسی سنیے اذا ادخل المیت القبر مسلت له الشمس عند غروبها فیجلس یمسح عینیہ ویقول دعونی یصلی دعونی یصلی دعونی یصلی آپ فرماندے نے کہ نیک بندہ نمازی قبر دے اندر پہنچے ہیں آپ فرماندے نے مسلت له الشمس عند غروبها اس مرن والے نو قبر دے اندر جی محسوس ہو رہا جی میں سورج غروب ہوندا پہ آئے آپ فرماندے نے فیجلس یمسح عینیہ دو فرشتے آندے نے تے بندے نو اپنیاں جناب حالتاں اندر بٹھا لیندے نے یمسح عینیہ بندہ اپنی اکھاں مسلدا قبر دے کناریاں دے اندر اٹھ کے بیٹھ جاندا ہے آقا فرماندے نے اوندا پیا ہویا کفن جڑا دی گودی دے اندر آن پیندا ہے تے بیٹھ دیاں نال فرشتے سوالاں دی پرچار کر دیندے نے کہندا ہے فرشتے کہندے نے من ربو کا ما دینو کا من نبیو کا اوے
نمازیا قرآن پڑھن والے دس تیرا رب کون ہے؟ اے کہندا گل سنو انہاں ساریاں گلاں دا میں تانوں جواب بعد وچ دواں گا. یقولو دعونی یصلی اوے لاہوریو اللہ کرے کہ سانو قبر وچ جملے بولنے آ جان. دعونی یصلی اللہ جاندا میرے کول کائنات دیاں دولتاں ہون تے میں اپنے نبی دی حدیث دے قربان کر دیا. فرشتیاں نو کہندا دعونی یصلی, فرشتیاں نو کہندا گل سنو مینوں رحمان ربو کا دا بھی جواب ہوندا ہے, ما دینوں کا دا بھی جواب ہوندا ہے, لیکن گل سنو انہاں ساریاں گلاں دا جواب بعد وچ ملے گا. وَيَقُولُ دعونی, سارے غور کرو میں گل ختم کراں. وَيَقُولُ حدیث ابن ماجہ دی, وَيَقُولُ دعونی یصلی, انہاں ساریاں گلاں دا جواب میں بعد وچ دواں گا. او ویکھو نا سورج غروب ہوندا پیا اے تے میری نماز ضائع ہوندی پئی اے. ہلے قبر وچ حساب کتاب شروع ہویا تے بندے نو قبر وچ بھی خیال کد آئے گا میں جماعت کھڑی کراں, کد آئے گا؟ تے جے نماز پڑھی ہوئے گی تے خیال آئے گا نا. کہندا اللہ حافظ گل سنو او ویکھو میری عصر دی نماز ضائع ہوندی پئی ہے تے مینوں عصر دی نماز پڑھ لین دیو. فرشتے کہندے نے اللہ دیا بندیا کتھے عصر تے کتھے نماز دا ذکر پیا کرنا ہے؟ حضرات دائیں بائیں سجے کھبے ویکھ تے صحیح نہ اے دنیا تے نہیں ہو اے تے تو قبر دے اندر آن پہنچیا میں. پتہ حدیث تو اے لگدا ہے کہ نیک بندے نو محسوس ہی نہیں ہوئے گا کہ وہ قبر دی کوٹھڑی اندر ہے یا دنیا دے اندر ہے. تے فرشتے کے اندر سجے کھبے ویکھتے صحیح نا, تو دنیا اندر نہیں, تو تے مار گیا تے تو تے قبر دے اندر پہنچ گیا. دس من ربوں کا تے ربی اللہ او کہے گا جنہیں اللہ دیاں گلاں منیاں ہون گیاں. نبی محمد او کہے گا جنہیں نبی دے احکامات دے مطابق نماز پڑھی ہوئے گی. دینی الاسلام او کہے گا جن نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے دین تے عمل کیتا ہوئے گا. تے میرے نبی فرماندے نے دو ایسیاں عظیم و شان نمازاں نے جنہاں نو پڑھن والے آؤں تے اللہ نے بغیر حسابوں جنت نو فرض کر دیتا ہے. ایک فجر دیئے تے دوسری عصر دی نماز ہے. یہ نہیں کہ دو پڑھ لیاں تین چھوٹی. اللہ پاک کو دعا کرو اللہ پکا 5 ٹائم دا نمازی بنا دے. یہ ساریاں حدیثاں سنان دا کوئی لبے لباب ہے کہ اللہ کرے ساڑے معاشرے نو اللہ نمازی بنا دے, قرآن اتے عمل کرنے والا بنا دے, حدیث اتے عمل کرنے والا بنا دے. 6 ایسے گناہ نے جنہ دیاں 6 طرح دیاں سزاواں نے. 6 گناہ تے 6 طرح دیاں سزاواں آئندہ خطبات دے اندر انشاءاللہ وہ بھی بیان ہونگے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.